الحمدللہ تواڈے پیار نے کھچ کے انہاں نوں لے آندا ہے، لیکن تہاڈا مقناطیس حالے بھی بیک مارن دیا، حالے تسی اپنے گھراں 'چ بیٹھے ہوئے ہو۔ افسوس والی بات ہے۔ آ جاؤ، میں تواڈے آن تو پہلے پروگرام شروع کرا دینا ہے۔ حافظ ہارون یاسر صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما نے، جے تسی پیار کرتے ہو تو مسجد آ جاؤ، تو جے تواڈے پیار 'چ کمی آ گئی تو پھر تسی سو جاؤ، اسی پروگرام انشاءاللہ کرا ہی لیں گے انشاءاللہ۔ میں مایوس نہیں ہوندا، مینوں اس بات دا علم ہے تسی سچی اور پکی محبت رکھ دے ہو تے تشریف لیاؤ، انشاءاللہ یہ پروگرام آپا شروع کریے۔ ساتھیاں دی ایک خواہش ہے کہ میں ایک دو نعت جملے سنا کے نا پھر انشاءاللہ بلا تاخیر، اور دوسری بات ہے کہ یاد رکھا ساؤنڈ صحیح کرا جی، میرا گلا پہلے خراب ہے، ہاں جی، بلا تاخیر آج چھوٹے چھوٹیاں پروگرام نہیں رکھنے انشاءاللہ۔ میرے تو بعد میرے شیخ محترم حافظ محمد ہارون یاسر صاحب خطاب فرمان گے، انہاں تو بعد ساڈے آئے ہوئے مہمان حضرت مولانا محمد الیاس مدنی صاحب فیصلہ آباد انشاءاللہ وہ بھی تشریف لے آئے نے، انہاں دا خطاب شروع ہو جائے گا۔ ایویں دو تین جملے سنو تے آپا پروگرام شروع کرائیے۔ میرا ذہن مندا ہے کسی دا بچہ ہوئے نا انہوں بڑا ہی پیارا ہوتا ہے، ہر ماں نو اپنا پتر سونا لگتا ہے نا، بھاویں وہ کیجا ہوئے رنگ بگا ہوئے کالا ہوئے تے ماں کہندی میرا پتر تو یوسف ہی ہے، کیوں میں انج گل ہے نا، اپنے والے دیکھو نا سارے ہر بندہ ہی سونا لگتا ہے۔ میں تاں جملے بولن دیا کہ میرے بڑے پیارے ویر سردار محمد خالد ڈوگر صاحب تشریف لے آئے نے، اور آج دا نہیں 10.5 سال مدرسہ شمس الداج میں پڑھایا الحمدللہ، اور اتھے بھی انجی پیار فرماندے سن، ان بھی تشریف لے آئے نے، انہاں اتھے بہنا ہے تو میں گل تاں سنانی، وہ نماز پڑھن لگے میں کہا آ جان تشریف لے آنے والے ساتھی آ جان۔ اور دوسری بات یہ ہے ہر ایک کو اپنا بچہ سونا لگتا ہے، تے جدو مائی حلیمہ نے، حالانکہ میرے محبوب پیغمبر تے آپ کے بیٹے نہیں سننا، جدو انج کر کے ویکھیا نا تے سارے پاسے ٹر پئی تے آکھن لگی انج لگدا ہے ہر بندے ہر عورت ہر بڑا اور چھوٹا انہاں دی گل چ ایک ہی انہاں دی زبان تے لفظ ہے کہ مائی آمنہ دے گھر وچ ایڈا سونا بچہ آیا ہے جڑا آج تک نہ ساڈیاں اکھاں نے ویکھیا ہے تے نہ ہی کسی مائی نے جنیا ہے۔ تے فرماندیاں نے کٹھیاں ہو گیاں بیبیاں تے آکھن لگیاں آؤ آپا رل کے ویکھ کے تائیو کیڈا سونا ہے، تے جدوں ویکھیا نا تے پھر بعد جنے میرے سونے نوں تکیا نا پھر اوندا ہی بن کے رہ گیا، تے دودھ پلان واسطے لے کے چلی گئی اپنے گھر وچ۔ پھر اللہ نے میرے محبوب دی شان اینی بلند کیتی، اے شان و شوکت نہیں عطا کیتیاں۔ مائی صاحبہ پھر اپنی بولی چ کچھ بات سنا دیا نے، میں چاہنا کہ مائی حلیمہ دی بولی تو سنا دیں، کیوں جی سننا چاہتے ہو اینج نہیں ٹلے ہو کہ نہیں سننا، سارے آقا سبحان اللہ، اجڑے سونگا نے ہونے ہاتھ کھڑے کر کے آقا سبحان اللہ ماشاءاللہ۔ ایک جاگن کے قاری صاحب کہندے نے کوئی من میک جو ویکھیے نکل دے کہ میں کراں جو باہر انشاءاللہ نکلن گے اللہ دی رحمت نال۔ لو سنو دو تم جملے پھر۔ آنکھیں حلیمہ لوری میں سنے لیا، آنکھیں حلیمہ لوری میں سنے لیا، تو سو جا سونا جھولا میں جھولے لیا۔ آلے ہو رہی تو اللہ ہی آنا ہے، آم اللہ نہیں بولے آنکھوں سارے پڑھنا سبحان اللہ۔ آجا بھی تیرا کپڑا آلے صحیح نہیں ہویا۔ آنکھیں حلیمہ لوری میں سنے لیا، تو سو جا سونا جھولا میں جھولے لیا، تو سو جا سونا
झूला मैं जो लेनिया। ते माई साहबा कहंदियां ने मेरे हाथ दे सीते सोना पा तू चोले, मेरे हाथ दे सीते सोना पा तू चोले, उंगली पकड़ के चल हौले हौले। मेरे हाथ दे सीते सोना पा तू चोले, उंगली पकड़ के चल हौले हौले। चुक पैर सोना चल मैं वगनिया। थोड़ी आवाज नहीं आई। ये माशाल्लाह जानी साउंड सिस्टम ने ना पुराने तो पुराने बुढ़े तो बुढ़े गले भी सही कर छड़िया। है बड़ी मेहनत होती है, सारा दिन जलसे का इंतजाम करना, ऐलानात करने, फिर नात पढ़नी। इन्हां दा प्यार है कि ये पुराने गले भी चला लेंगे। चुक पैर में सोना चल मैं वखनिया, तो सो जा सोना झूला मैं झूलनिया। ते माई हलीमा अपने घर फिर रही है। घर विच हलीमा फिर दी हसदी, जिन्हों एडा सोना लाल लब जाए उन्हें तो हसना ही है ना। घर विच हलीमा फिर दी हसदी, गल्ला सोने दिया गल्ला सोने दिया सखियां नूं दस दी। की कहंदी है मैनू ए हसदा ए इनू मैं हसदिया, मैनू ए हसदा ए नी इनू मैं हसदिया। तो सौ जा सोना झूला मैं झूलनिया, तो सौ जा सोना झूला मैं झूलनिया। ते किसी ने पूछया माई साहिबा हर वक्त तेरे घर में रोशनी होंदी है, जदों वेखीए ना दीवा बलदा ही रहिंदा है, क्यों भी ईमान वाला दे घर जिहदे चल्ला ने ईमान रखिया उहदा दीवा बलदा ही रहिंदा है। ते जड़ा बेईमान है खालिद साहब तशरीफ लियाओ ने मेरे सामने आजो आजो शाबाश। बाकी दे फिक्रे मैं शुरू कर लग्या। फिर माई साहिबा ने किसे पूछया माई हलीमा जदों वेखीए तेरे घर च चानन नहीं हुंदा है ते इन्ना बिल किवें देंदी होएगी? एडियां एडियां वड्डियां लाइटां बाल के ते बिल कित्थों देंदी होएगी? ते माई साहिबा पता की फरमांदियां ने दीवा बालन दी लोड मैनो, दीवा बालन दी नहीं लोड मैनो, जदों पैंदी है चानन दी लोड मैनो। दीवा बालन दी लोड मैनो, जद लोड पैंदी चानन दी मैनो। की करनी मुख तो जुल्फा जाओ, मुख तो जुल्फा चाहट दिया, मुख तो जुल्फा चट चाहट दिया। तो सौ जा सोना झूला मैं झूलनिया। घर विच हलीमा फिर दी कोमदी अपने मकान विच ना ए मुहब्बत की गल सुनिया जे ए जुमला लखां रुपइयां दा है ते तुसी भावें कख भी ना दिओ पर लखां दी गल ते सुनने वास्ते तैयार हो जाओ। माई हलीमा अपने घर विच फिरन रही है ते शायर लिखदा है घर विच हलीमा फिर दी कोमदी मुड़ मुड़ के मुखड़ा सोने दा चुमदी।
قسمت والی مائی حلیمہ جن نے میرے سونے نبی دا منہ چومے ہیں سبحان اللہ کار وچ حلیمہ پھر بھی کومڑی مڑ مڑ کے مکھڑا سونے دا چومدی مڑ مڑ کے مکھڑا سونے دا چومدی کی کہنی ہے بڑا چین ملدا بڑا چین ملدا جب گودی چلے لیا تو سو جا سونا جھولا میں جھولے لیا آنکھیں حلیمہ لوری میں سنے لیا تو سو جا سونا جھولا میں جھولے لیا اب بلا تاخیر میں دعوت خطاب دینے لگیا ساڑھے اس علاقے دی جانی پہچانی شخصیت تاڑے اور میرے دلہ دی تڑکن ساڑھے دلہ دا قرار ساڑھے دلہ دا چین کی سکون اور یقیناً بات یہ ہے جنی بھی محبت اسی دیئے انہی تھوڑی ہے اور اللہ نے اینا ایسا جذبہ پیدا کیتا ہے اے بدو بدی سارے دلہ جو محبت کٹ کے اپنے دلہ جو پانڈے ہیں اللہ پاک نے دی عمر جو برکت نصیب فرمائے میرے شیخ میرے محترم میرے بھائی حافظ محمد ہارون یاسر بغوی صاحب خطاب فرمان گے انشاءاللہ توڑے دلہ نو گرمان گے اور دوستہ باپ جو باپ نے کو تشریف لے آؤ حافظ محمد ہارون یاسر بغوی صاحب واخفض جناحك لمن اتبعك من آیا عرب وچ خلق عظیم لے کے چادراں دشمن تھلے وچھان والا آیا عرب وچ خلق عظیم لے کے چادراں دشمن تھلے وچھان والا پتھر کھا کے دین دیا منکران تو رحمت کرم دے پھل برسان والا شمدان توحید دل کے تے اے سارے جاگیوں تے جانن لان والا ان دی شان کیا صرف بیان کران جیڑا عرش عظیم تے جان والا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمعن درود پاک دی اونی آواز نہیں آئی ماشاءاللہ پنڈال پڑے تسی درود پاک ہولی جا پڑھے ایویں نہیں اینا اچھی درود پاک پڑھو کہ سونا آسمان والا رب راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دن میرا سونا اللہ اپنے لاڈلے پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اچھی آمین کہہ دیوں محترم جناب
ڈاکٹر محمد رفیق صاحب حافظہ اللہ تعالی اس پروگرام دے بانی اور میرے شیخ محترم جناب قاری محمد رفیق طاہر صاحب اور استاد العلماء بقیت السلف محترم جناب ولی کامل حضرت مولانا قاری محمد رمضان شاکر صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے اور میرے بڑے پیارے یار محترم جناب حاجی محمد سلیم زرگر صاحب تشریف فرمانے اور میرے جگری یار سردار خالد ڈوگر صاحب بھی اور تسی جننے دوست احباب آئے ہو اللہ سب کا آنا بیٹھنا سننا سنانا میرا سونا اللہ اپنے دربار جے قبول فرما لیں ایک باری سارے اچھی آمین کہہ دیوں انشاءاللہ تسی دیکھنا اللہ دی رحمت نازل ہون لگ بئی لہراں بہراں ہو جان گیاں اور آسمان تو فرشتیاں دیاں بھی کتاراں ایس مجمع چے نازل ہو رہیاں نے انشاءاللہ اللہ تے فرشتے بھی آ رہے ہیں اور میرے یار تے بیلی بھی آ رہے ہیں توجہ نال تے آنال اللہ اندر رسول دی گل سننی اور ساڑھے آج دے مہمان میرے فاضل بھائی خطیب پاکستان محترم جناب مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی میرے علاقے اندر تشریف لے آئے میں اہلاً سہلاً مرحبا کہنا ہون تساں ساریاں نے میرے والے ویکھنے جس پیغمبر دی سیرت دا جلسہ ہے نا جس پیغمبر دی سیرت دا جلسہ ہے انشاءاللہ جس پیغمبر دی سیرت دی جلسے سنن آئے ہونا میں اللہ کے دعا کرنا اللہ تو انو ساریانو سانو بھی اوز پیغمبر دی قیامت علی دن سفارش نصیب فرما دے اچھی آمین کہہ دیوں اللہ اس پیغمبر دی شفاعت نصیب فرما دے اس پیغمبر دی شان اس پیغمبر دی عظمت کون بندہ بیان کر سکتے ہیں سونے پیغمبر دی سیرت اے ساڑھے پیغمبر جنہ دا نام محمد میں تو آڑے کولوں بار بار درود پاک پڑھانے تاکہ تسی نیکیاں دیاں پنڈا لے کے بار جاؤں پھر پڑھو سرکار تے درود پاک جناب محمد جے ایس مجمع جے کوئی میرا پرا مقروض بیٹھے پھر پڑھے سونے دا نام سن کے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سانو اللہ پاک نے او نبی عطا فرمائے ذرا ہن اکھا میرے والے چکوں آدم علیہ السلام سب تو پہلے آدم علیہ السلام دا تذکرہ کران آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر جنہ دا نام نبی پاک تو پہلا جڑے آخری پیغمبر آئے سن اونا دا نام حضرت عیسیٰ علیہ السلام آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک آسمان تو 100 تو اوپر آسمان تو کتاباں صحیفے نازل ہوئے سارے نبیاں دن اللہ نے کوئی نہ کوئی قصہ رسالہ نازل فرمائیں سن لو تیانل 1 لاکھ دن کموں پیش 24,000 انبیاء نبی علیہ السلام تو پہلا جننے نبی آئے نا کسے نبی دا کسے پیغمبر کسے رسول دا ان دا بچپن تو لے کے نا ان دی وفات تک اس نبی دا بچپن تو لے کے ان دی وفات تک کسے نبی دا پوری حالات زندگی کسے کتاب اندر محفوظ نہیں نہ آدم علیہ السلام دی نہ نوح علیہ السلام دی کسے پیغمبر دی کسے نبی دی اللہ نے سیرت دیاں ایویں چند جھلکیاں بیان کی دیاں نے کسے نبی دا اللہ نے 2 سال دی زندگی دا اللہ نے واقعہ بیان کی دیں کسے نبی دا ایک ایسے بھی نبی آئے نے
जिन्हां दी सारी जिंदगी विचों अल्लाह पाक ने 2 महीने उन्हां दी जिंदगी दे हालात बयान कीते। कोई भी ऐसा नबी नहीं जिंदी किताब अंदर जिंदे रसाले अंदर उनकी सारी जिंदगी अल्लाह ने लड़कपन बचपन जवानी बुढ़ापा जिंदगी मौत अल्लाह ने बयान कीती होए। सदके जावां साडे नबी दियां वारियां आईयां ओए तुहाडे ते मेरे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दियां वारियां आईयां। पैदाइश तो लैके नहीं अल्लाह दी गैरत दी कसम सोने नबी कोलों किसी ने पूछा हजरत दिन अल्लाह दे नबी किदों दे बने हो? आप फरमान लगे हाले आदम अलैहिस्सलाम दी मिट्टी दा गारा अल्लाह पाक ने बना के रखिया सी ना। उस टाइम अल्लाह ने मैनू खातमुल अंबिया खातमुन नबीयीन आखिरी पैगंबर लिख दिते। ये साडे पैगंबर नूं ये तमगा मिले ये शान ते अजमत मिली है। उनदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। इस कुरान अंदर किते मेरे पाक मुहम्मद दी पैदाइश तो पहले दा तज़किरा है। इस कुरान अंदर किते मेरे पाक मुहम्मद दी आप सरकार दी वलादत बासादत दा तज़किरा है। इस कुरान अंदर किते मेरे पाक मुहम्मद दे बचपन दा तज़किरा है। इस कुरान अंदर किते मेरे पाक मुहम्मद दियां चढ़दियां सोनियां जवानियां दा तज़किरा है। इस कुरान अंदर किते मेरे पाक मुहम्मद दियां अल्लाह दे कुरान अल्लाह दे यार दे बारे तेरा की ख्याल है? कुरान आंदा है मा ज़ागल बसर व मा तगा। अल्लाह दे कुरान अल्लाह दे महबूब दे बारे तुहाडा की ख्याल है? सरकार दे सीने दे बारे कुरान आखे है अलम नशरह लका सदरक। ओए अल्लाह दी मुकद्दस कलाम अल्लाह दे महबूब दे हत्थां दे बारे तुहाडा की ख्याल है? कुरान आंदा है वमा रमैता इज़ रमैता वलाकिन अल्लाह रमान। अल्लाह दी मुकद्दस कलाम सोने दे मुखड़े दे बारे तुहाडा की ख्याल है? कुरान आंदा है कद नरा तकल्लुबा वजहिका फिस समान। अल्लाह दी मुकद्दस कलाम सोने पैगंबर लाडले पैगंबर दियां जुल्फां दे बारे तुहाडा की ख्याल है? उस नबी दी शान दा अंदाजा की ला सकदे हो? और जिंदियां सिर दियां जुल्फां दा तज़किरा भी अल्लाह दे कुरान अंदर है। अल्लाह दी मुकद्दस कलाम सोने नबी दियां जुल्फां दे बारे तुहाडा की ख्याल है? कुरान ने खोल खोल के मोती न खेर दिते। आख्या वल्लैली इज़ा यग़शा वन्नहारी इज़ा तजल्ला। सुन लो ध्यान नाल अल्लाह दी मुकद्दस कलाम तुहाडा सोने दे शहर मदीने दे बारे की ख्याल है? कुरान बोलिया अल्लाह दी मुकद्दस कलाम तुहाडा सोने दे शहर मक्के दे बारे की ख्याल है? कुरान बोलिया ओए सोनी अल्लाह दी मुकद्दस कलाम तुहाडा सोने पैगंबर दे सहाबा दे ओए तुहाडे नबी दे सोने नबी दे यारां दे बारे की ख्याल है? कुरान ने खोल खोल के कह दिता है रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हुम। अल्लाह पता नहीं तेनू प्यार ही किन्ना है, पता नहीं तेनू आपदे यार नाल मुहब्बत ही किन्नी। सोने दे यारां दे बारे भी कुरान बोलिया ओए शाम कोटियां अखां चुक मेरे वल्ले किड़ा पैगंबर ओए जिंदी शान जिंदी अजमत एनी अल्लाह उनदे यारां दे तज़किरे भी कुरान से करन दिया है। ओए इंसान ते इंसान है अल्लाह ने आपदे यार नू मनन वालियां दे घोड़ियां दे पैरां दा जिक्र भी अपने कुरान से कर दिता है। वल आदियाती ज़बहा फल मूरियाती कदहा। सोनियां सारियां अजमतां ने ते तुहाडियां
ਸਾਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਨੇ ਤੇ ਤੁਹਾਡੀਆਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਕੱਲੇ ਦੀ ਕਸਮ ਨਹੀਂ ਤੇਰੇ ਯਾਰ ਤੇਰੇ ਸਹਾਬਾ ਦੇ ਥੱਲੇ ਜਿਹੜੇ ਘੋੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਘੋੜਿਆਂ ਦੇ ਥੱਲੇ ਜਿਹੜੇ ਪੈਰ ਤੇ ਖੁਰ ਨੇ ਉਹਨਾਂ ਪੈਰਾਂ ਤੇ ਉਹਨਾਂ ਖੁਰਾਂ ਦੇ ਥੱਲੋਂ ਜਿਹੜੀ ਮਿੱਟੀ ਉੱਡਣ ਡਈ ਮੈਨੂੰ ਸੋਹਣਿਆ ਇੰਨਾ ਪਿਆਰ ਹੈ ਤੇਰੇ ਨਾਲ ਤੇਰੇ ਯਾਰਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੇ ਥੱਲੇ ਘੋੜਿਆਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੇ ਥੱਲੇ ਉੱਡਣ ਵਾਲੀ ਮਿੱਟੀ ਦੀ ਵੀ ਕਸਮ ਹੈ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਣ ਲੋ ਧਿਆਨ ਨਾਲ ਅਬੂ ਜਾਲ ਬੇਈਮਾਨ ਖਾਨਾ ਕਾਬਾ ਨੂੰ ਫੜ ਕੇ ਆਂਦਾ ਮੁਹੰਮਦ ਸਾਰੇ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜੋ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वालैहि वसल्लम आना मैं नबी हाँ जे सच्चा नबी आसमान तो पत्थरां दा मींह पवा के विखा अल्लाह कह लगे मेरे यार इनू कह बेईमान नू अपना बूथा बंद कर ले सोनिया मैनू मेरी गैरत दी कसम है इन्हें जिवें तेनू ललकारिया ना आके अपने रब नू कह सोनिया तेरा रब जिंदा जागदा आसमान ते मौजूद है कोई गल्लां तेनू करे अपने रब नू कह के पत्थरां दा मींह पाए सोनिया मैनू मेरी किबरियाई दी कसम है अबू जाल नू कह दे इस बेईमान नू कह दे जे किते मक्के शहर अंदर मेरे यार दा चेहरा मक्के दी धरती ते मैनू मेरा यार नजर ना आ रहा होंदा सोनिया जे तुहाडा चेहरा मैनू आसमान ते मक्के दी धरती ते नजर ना आ रहा होंदा भावें मक्के शहर च मेरा घर सी इन्हें जिवें ललकारिया मैं पत्थर मार मार के इन्हां तैस ते नैस कर देना सी इन्ना प्यार है ओए जा कुरान पाक पढ़ के वेख अल्लाह ने एक थां ते नहीं आखिया मैनू मक्के शहर दी कसम है इस वास्ते मक्के बैतुल्लाह मैनू मक्के दी कसम है इस मक्के अंदर ज़म-ज़म दा पानी मैनू मक्के दी कसम है इस मक्के च जन्नती पत्थर है मैनू ता मक्के शहर दी कसम है अल्लाह ने एक बार नहीं आखिया इत्थे सफा मरवा मैनू ता मक्के शहर दी कसम है अल्लाह मक्के दियां कसमां खादियां क्यों है अल्लाह ने आखिया ला उकसिमु बि हाज़ल बलद व अंता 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 हिल्लुम बि हाज़ल बलद सोनिया मक्के दी धरती दी ता कसम है मक्के दी धरती ते मेरे यार मुहम्मद दे पैर लग गए ने फिर कह दियो सुबहान अल्लाह सोने दा ना सुन के प्यारे दा ना एडवांस कह दियो सुबहान अल्लाह आपदे पीर दी शान आपदे नबी लीडर कायद दा नाम सुन के पता ही केड़ा नाम है सोने नबी दा सोना नाम जिंदे विच दो मीमा फिर कह दियो सुबहान अल्लाह सोने नबी दा सोना नाम जिंदे विच दो मीमा सारे पढ़ो सोने नबी दा सोना नाम जिंदे विच दो मीमा असी पढ़दे दुरूद सलाम जिंदे विच दो मीमा असी पढ़दे दुरूद सलाम जिंदे विच दो मीमा दाया सारियां मेरे पाक मुहम्मद नू लैन आईयां सुन लो ध्यान नाल अल्लाह दी कसम है अल्लाह ने आपदे यार वर्गा बनाया ही कोई नहीं उची कहो सुबहान अल्लाह दाया सारियां हलीमा को ले आईयां आके सारियां गल्लां सुनाइयां असी हाँ इसनू वेखने आईयां असी हाँ इसनू वेखने आईयां होंदा जिक्र इंदा सुबह शाम जिंदे विच दो मीमा
پھر کہو سبحان اللہ ہوندہ ذکر اندہ صبح و شام جندے وچ دومیمان مکے وچوں سورج چمکدا آیا کہہ دیو سبحان اللہ مکے وچوں سورج چمکدا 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 مکے وچوں سورج چمکدا آیا آکے سارے جگ نو جگایا آکے سارے جگ نو جگایا کفر شرک نو جڑ تو مٹایا کیتا ذکر خدا سرے عام جندے وچ دومیم پھر کہو سبحان اللہ سونے نبی دا سونا نام جندے وچ دومیم سارے میرے والے ویکھو کئی نبی اور جاگتے آئے کئی نبی اور جاگتے آئے سب نے اعلیٰ رتبے پائے توجہ کرنا کئی نبی اور جاگتے آئے سب نے اعلیٰ رتبے پائے ساڑھے نبی رب کول بلائے کہو سبحان اللہ ساڑھے نبی رب کول بلائے سونا بنیا رب دا مہمان جندے وچ دومیم سونے نبی دا سونا نام جندے وچ دومیم اسی پڑھ دے درود و سلام جندے وچ دومیم سن لو تیان نال میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے اینا اچھی درود پاک پڑھو آسمان والا رحمت دمی پا دیں ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے شان تے عظمت بہت زیادہ دے دیتی ہے حسن دیاں واریاں آئیاں میرے بلے ویکھو حسن دیاں واریاں آئیاں اللہ پاک نے اپنے لاڈلے یار تے حسن دیاں کلمائیں توڑ دیتیاں نے تو ساں سبحان اللہ نہیں آکھیا اللہ پاک نے اپنے لاڈلے پیغمبر جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم درود باو پڑھ دے رہوں سردار خالصہ میری جان توجہ کرنا حاجی سلیم میری جان اللہ قیامت نو کہے گا کی کر کے آئے ہوں اسی کہاں گے اللہ سونے ہوں ڈاکٹر رفیق صاحب توجہ فرماؤں اسی کہاں گے اللہ سونے ہوں اسی ہوتے کچھ نہیں کر کے آئے نا اللہ سونے ہوں شمس الخدا جو جمعے آلے دن اللہ نے جے میں نو پوچھ لیا کی کر کے آئے میں تی کوئی جواب دینا ہے اللہ سونیا میں تے تیرے یار تے درودی پڑھتا رہے ہیں انہوں میں درود پڑھاندہ رہے ہیں اللہ سونیا تو گواہ بن جا آج بھی درود پاک پڑھا رہے ہیں اللہ نے پوچھیا کی کر کے آئے ہیں اللہ سونیا میرے شیخ قاری رمضان شاکر صاحب دی مسجد دے اندر تیرے یار دی سیرت دا جلسہ اسی اوتھے بھی درود پاک پڑھ دے رہے ہیں اور سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار دی سیرت پاک وچوں ایک میں چلکی بیان کرنی چاہنا ذرا میرے والے ویکھلو انشاءاللہ ضرور فائدہ ہو جائے گا اللہ پاک جے توانوں اللہ پاک پیسہ دے وے ذرا چند منٹ میرے والے ویکھ لینا جے اللہ پاک توانوں روج دے وے جے اللہ پاک توانوں شانہ دے وے جے اللہ پاک تو
تواڈی دکان چلا دے جے اللہ پاک 4 یار بیلی دے دے اوے تکبر نہیں کرنا کدی چاوڑا نہیں کرنیاں کیونکہ تکبر اللہ پاک دی چادر ہے اے تکبر اللہ دی چادر ہے اللہ دا قرآن آندہ والا تمشی فی الارض مارہم سن لو تے آندے نال چاہے کوئی مولوی صاحب اپنے علم تے غرور کرے چاہے کوئی مولوی صاحب اپنی آواز تے غرور کرے چاہے کوئی عالم صاحب اپنی آواز تے اپنی خطاب تے انکد کے غرور کرے نا انہوں بڑے والان دیں اوے مولوی صاحب اوے کاری صاحب جڑا رب عزتاں دینیاں جاندہ واپسی بھی لینیاں جاندہ اور جڑا میرا رب پیسہ دینا جاندہ واپسی بھی لینا جاندہ اور پھڑن دے آوے اوے غرور کرن والا پویں کارون ہوئے نا اے کارون کون ہے میرے بلے ویکھو کارون کون ہے جنوں کسے نے آکھیا اوے کارون اینیاں دولتاں نہیں اللہ دے راج دے چھڑ اے کارون بول کے آندے اوندہ قادہ میرے تیسان اے تا سارا میرا اپنا کمال انہیں تکبر کیتا حالانکہ لکھن والیاں لکھے اے کارون اے او کارون مکمل تراد دا حافظ کارون حالانکہ تراد دے حافظ لبیاں لب دے سن تراد دا حافظ کارون انہیں تکبر کیتا اللہ دی پکڑ چیا گیا اوہ پڑھنے دا تم مان کرینا اوہ شام کوٹیاں پڑھنے دا تم مان کرینا ناکھی میں پڑھیا او جبار کہار صداوے متا روڑ دیوے دودھ کڑیا انہوں بڑے وال اوے جے موسیٰ نبی ورگے بھی کہن اللہ سونیاں میں بہت بڑا عالمام اللہ دے نبی موسیٰ پیغمبر نو کہہ دین اوے میرے موسیٰ پیغمبر اٹھنا ذرا دریا والے جام اوے ایک میرا بندہ اون دے کول جام جندہ نا خزرے اون دے کول جام اوے جے نبی دے دل جے بھی خیال آ جائے نا اللہ انہوں بھی ٹور دین دے جا ذرا بار جا تے تھوں وڈے میلوں والے پیدا فرما دیتے اے سواستے اے تکبر اللہ دی چادر اوے کدی غرور نہ کری اے چاٹ کے آ جان حالانکہ میرے پاک محمد درود پاک دن ادھر آواز نہیں آئی اینا اونچی پڑھو آسمان والا رب ان کر کے بک پر کے رحمتاں دے چھٹے تو اڈے منہ تے مارے سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی اللہ نے آکھے سونے آکھیں اود پہاڑ نو سونا بنا دیاں اود پہاڑ نو سونا بنا دیاں اوہ اگلی کلوی تو انہوں دس دیاں اے اود پہاڑ ویچ آج بھی سونا موجود ہے کیوں اللہ نے کہہ دیتا ہے اپنے یانوں کہہ دیتا ہے نا اے پہاڑ اندر ان سونا ضرور موجود ہے اللہ نے سونے دانا لے دیتے ہیں ایک وقت آئے گا سرکار آکھے قید سالیاں پہ جان گیاں اے میرے اود پہاڑ وچوں اینو خراج کے اندے جو سونا نکالیا جائے گا ان ساڑھا یقین میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے کہہ دیتے ہیں او پہاڑ وچ سونا موجود ہے اے نشان والا نبی اللہ آپاں دے پہنے سونے آکھیں اے پہاڑ اے سونا بنا دینا انہیں مالدار میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اور جن واللہ آپاں دے سونے جن دے واللہ اشارہ کرنا ہے سونا بنا دینا اور مالدار کنوں کیا جاندے عظمت دے لحاظ نال شان دے لحاظ نال میرے نبی سب تو زیادہ حضرت جعفر کہو رضی اللہ تعالیٰ عنہ کہہ
کہن لگے نا میں سرکار دے نال انج کر کے اسی باہر جا رہے ہیں جنگل بیابان سرکار کہن لگے ہو جابر پیارے مینوں قضائے حاجت آ فرمان لگے جابر ایتھے کوئی پہاڑ نزدیک نہیں تے نال سرکار کہن لگے اوے میرے جابر او درخت کھڑا ہے نا اینوں میں بلا لینا ہن میرے والے ویکھو ایک کون پیغمبر سرکار آکھے اے درخت اورے آ جانا اے درخت اورے آ جان اے درخت ادھروں ٹر کے آ رہا ہے میرے پاک محمد والے اے انج دے پیسے لکھاں روپاں سونیا تیرے بول تو وار دیا سونیا ذرا میرے والے تک میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سرکار کہن لگے اے درخت اورے آئے نا میرے سونے دا یار آندہ ہے حضرت جابر کہن لگے نا اے درخت زمین پھاڑ دا میرے پاک محمد والے آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم سرکار نے کھبے منے بیکھیا اوہ درخت تم ہی آ جا او بھی آ رہے ہیں ادھر والا درخت او بھی آ رہے ہیں اے دونیں درخت میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے اے کول آئے ان جو میں دسنا چاہنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے میں حیران سرکار نے ایک درخت دی ٹہنی سجے ہاتھ چے پھالیں ایک درخت دی ٹہنی کھبے ہاتھ چے پھالیں سرکار انج کر کے ٹر پینے او شام کوٹیاں اے ساڈا نبی اے شان ہے اور جس پیغمبر دی سیرت جلسہ اللہ دی قسم میں لڑیاں پرو دیاں او پیغمبر دی شان چیں آجو ککھا میں دساں ایکڑا پیغمبر جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم حضرت جابر کہن لگے نا سرکار اے دوہاں درختاں نوں پھڑ کے نا انج کر کے ٹر پے جویں چھوٹا جہا بچہ اونٹ دی نکیل پھڑ کے ٹر پیندا ہے استاد جی شیخ تشریف فرمانے اے دوویں درخت پیچھے ٹر پے نا سرکار تھوڑا جہا پرے گئے نا آ فرمان لگے اوے دوویں درختوں ایک بن جاؤ اوے دوویں درخت جے کہنتے میرے پاک محمد ایک بن جانتے نو دی محمد صلی اللہ علیہ وسلم اے دوویں درخت ایک بن گئے دیوار بن گئے نا میرے پاک محمد سوڑے نبی قضائے حاجتوں فارغ ہوئے آؤ فرمان لگے اوے درخت تم بھی چلا جاؤ ادھر والیا تم بھی چلا جاؤ آئیں طرف پہ آئے اندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم اینی شان والے پیغمبر اینی عظمت والے پیغمبر لیکن سرکار دی سیرت پاک وچوں ایک سرکار دی سیرت دی جھلکی بیان کرن لگا اینی شان زیادہ ہے لیکن میرے پاک محمد دی عاجزی صلی اللہ علیہ وسلم سونے دن کے ساری مکہ شہر آج میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تو مکے والے جا رہے ہیں اللہ سونے اے جن آئے نے سب نو مدینے تو مکے دا سفر نصیب فرمان دے جنہیں جانا ایک باری اونچی آمین کہہ دیوں ادھر والا محلہ ہولی پیا بول دے اے عبدالمجید کلہ نارے پیا مار دے سارے کہو آمین اللہ جنہیں آئے رج رج کے مکے تو مدینے دا سفر نصیب فرما دے دنیا دے سفران تو بندہ تھک میں تے جاندہ ہے اوہ شام کو ڈیاں دنیا دے سفران تو بندہ تھک میں تے جاندہ ہے پر سفر مکے تو مدینے دا سفر مکے تو مدینے دا ہر وار بڑا سونا یار تسی ہولی کہو سبحان اللہ
متا اچھی بولو اللہ تنوں چھتی نہ کتے باز مار لے ہولی ہولی بولو ڈر کے کہو سبحان اللہ دنیا دیاں سفران تو اوے دنیا اللہ سب نو لے جا اچھی آمین آکھو دنیا دیاں سفران تو بندہ تھک بھی تے جاندہ ہے پر سفر مکے مدینے دا ہر وار بڑا سونا دنیا دیاں سفران تو بندہ اک بھی تے جاندہ ہے پر سفر مکے تو مدینے دا ہر وار بڑا سونا سب رستے او مکے دے ایک دوجے تو آلہ نے اللہ ہیں کہ نہیں اچھی بولو اللہ ہیں کہ نہیں سارے بولو اللہ ہیں کہ نہیں اللہ دی قسم اللہ مکے دی قسم بیت اللہ دے سارے رستے اللہ سب رستے ہو مکے دے ایک دوجے تو اللہ نے پر جیڑا کعبہ نو جاندائے او بازار بڑا سونا اسٹیج والے تسی بھی کہو سبحان اللہ ادھروں پیسے نہیں آنے سبحان اللہ یا کھی جاؤ اچھی کہو سبحان اللہ اللہ سب نو لے جائے اللہ جنہیں آئے نے سب نو لے جائے سب نو لے جائے سب رستے مدینے دے اوہ کہو سبحان اللہ سب رستے مدینے دے ایک دوجے تو آلانے پر جڑا روزے نو جاندائے او بازار بڑا سونا آقا دے پسینے نو کہو سبحان اللہ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا لوکو تائیوں سدو بٹے دا مہکار بڑا سونا دیتا جسنو خداوند نے دیتا جسنو خداوند نے قرآن بڑا سونا اللہ خود پہ آکندائے میرا یار بڑا سونا اللہ خود پہ آکندائے میرا یار بڑا سونا اللہ جنہیں آئینے رج رج کے بیت اللہ وخا دے اچھی آمین کو آج میرے پاک محمد نال 10,000 دا لشکرے مدینہ پاک تو نکلے نے مکہ مکرمہ والے آج سونے دے نالنا سرکار دے یار آج میرے پاک محمد دے سپائیں آج جنگ جو بہادر اینا بہادرہ ویچنا ایک سونے دا یار ایسا نوجوان ہے اور جنوں تاریخ حضرت خالد بن ولید آندی رضی اللہ تعالیٰ عنہ اور خالد دے تو اڈی عظمت نو سلام پیش کران ایک کون خالد لوگاں دی زبان تے گل چڑھ گئی لوگ کہن لگے نا عام گل پھیل گئی لوگ کہن لگے نا اے مسلمان اینو پلا پیشاں بٹھا کے ویکھنا جنگ کیویں جت سکتے ہیں اینا ٹور سی حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ اوہ کون خالد ہے معطا دی جنگ اندر این دے ہاتھ وچوں 9 تلواراں ٹوٹ کے زمین تے جا پئیاں اوہ کون خالد جنوں تھاپڑی مار کے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سرکار آکے ہیں اوہ سونے تو سیف من سیوں بلن
آجے بھی نالے سونے دے یار مکے دی دھرتی والے جا رہے اللہ سب نو لے جائیں صحابی کہن لگے آج سرکار اپنے یارانو واز کرن دینے اور میرے صحابیوں سن لو زیادہ سختی نہیں کرنی نا جڑا بندہ اگے باواں چک دیوے نا انہوں کچھ نہیں آکھنا جڑا بندہ ہتھیار سٹ دیوے کچھ نہیں آکھنا جڑا بندہ مقام دا دروازہ بند کر لے انہوں کچھ نہیں آکھنا ہن سن لو تیان نال ہن جو میں دسن لگا میرے پاک محمد دی شان کنی حالانکہ او مکہ شہر اے تو روندے میرے پاک محمد روندے روندے باہر آئے سن تے بار بار بیت اللہ نو ویکھیا بابا جیاں دے موڑ موڑ پہ ویکھن نالے اہنجوں نے کیریاں اللہ نے چوکلیاں او تو رزق دیاں ٹیریاں کرزان کرزان پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی آج میرے پاک محمد آج میرے سونے نبی نو او بھی ٹائم چیتے آنا اینا مکے والیاں سرکار دی بیٹی زینب دے پیڑ چنیزہ مارے سینا آج سرکار نو او بھی دکھڑا یادتے آ رہے ہیں نا آج میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم نو آج جو چوک چے سرکار آئے نا جتھے 40 دن نا میرے سونے دے یار دا لاشا لٹکیا رہے ہیں ایک دن نہیں 2 دن نہیں 4 دن نہیں 5 دن نہیں کنا پیارے سرکار نو اپنی امتیاں دے نال سارے جہان دیاں ماواں دی ایک ماں بن جائے سارے جہان دے پتران دا ایک پتر بن جائے اونا ایک ماں نو پتر نال پیار نہیں نا جنہ ایک نبی نو اپنے ایک صحابی نال پیار ہوندے اپنی امتی نال پیار ہے جنہ سرکار نو ساڑھے نال پیار ہے سن لو تیان نال سرکار دے یار دا لاشانا اے مکے دے چوک اندر لڑکے آئے نا سونے نو نیدران کی تھوان دیاں ہون گیاں حضرت خبیب نو جیسے ٹیم سولی دین لگے نا حضرت خبیب دیاں آنکھاں آسمان والے اٹھ گئیاں آنکھیں اللہ سونے زندگی نہیں مانگدانا اے نہیں پیاندہ میری جان بچا لے میری جان بچا لے ایک بار نہیں آکھیا اللہ سونے ایک جان لاکھویں جان ہوئے میں تیرے یار دے پیران تھلے لگی مٹی تو بھی وار دیا اللہ سونے ایک کوئی دل دی خواہش میری جان تیرے دربار جے بعد اندر پہنچے اللہ سونے میری جان آسمان تے بعد جے پہنچے میرے دل دی خواہش میرا سلام میرے یار تک مدینے پہلے پہنچا دے میرے دل دی خواہش نا میرا سلام اپنے یار نو پہنچا دے مدینہ پاک اندر میرے نبی صحابہ دی مجلس اندر جبریل آئے نا آکھیا سونے تو آڈا یار سولی دے پھندے تے لڑکن لگ گئے تے تو انہوں سلام پہ آندے سرکار بیٹھے بیٹھے رو پینا صحابہ کہن لگے سونے خیر تے ہے بھی کوئی بندہ سنیا تے نہیں لے گیا رو کیوں پہ دیں فرمان لگ گئی جبریل آکے میں میرے یار دا سلام پیا دین دے میرے یار نو مکے دے چوک اندر اینا سال میں پھانسی لا دیتا ہے اللہ سونے خبیب تے میں راضی تو می راضی ہو جا اللہ دے یار تے میں راضی اللہ تم راضی ہو جا سرکار ندرہ کتھے آدیاں ہونگیاں ایتھے دا بیٹے نو کنڈا وج جائے او ماں کو برداشت نہیں ہوندہ نبی نو کی میں برداشت ہویا ہوئے گا 40 دن لانگے نے یار دا لاشا لٹ گیا کھلے مکے دے چوک اندر آج میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو او بھی منظر
یاد ایتھے میرے یار نو سولی انہاں لڑکا دیتا سی 40 دن لیکن سرکار دی عاجزی انکساری اے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم مکے گئے نا وہ بھی یاد آ گیا نا اے مکے اندر ایک میرے یار بلال نو اینا ظالمہ تتی ریت لٹا کے سینے تے پتھر رکھے سن آؤ مکہ شہر جتھے آج میں ٹور دے نالے سے ترتی تے آ رہے ہیں حضرت خالد کہن لگے آج کاش کے پاک محمد صلی اللہ علیہ وسلم آج کتے میرے کان چاہی کہہ دین دینا اوہ خالد گن گن کے بدلے لے اللہ دی قسم میں مکے دی ترتی حلا دینی سی حضرت خالد کہن لگے میں مکے دے سردار اپنے کوڑے دے پیران تھلے رون دیندہ پر میرے پاک محمد دی عاجزی ان کے ساری کنی سرکانوں بھی ٹیم یاد آئے اینا میرے بلال نو رسیاں پیران چے پاکے کسیتے آ کسے پوچھن والے پوچھیا بلال تھلے اگ دیا گیا رے تتی ریت ایسینے تے پتھریں ساکی میں پیالے بلال حبشی کہن لگیں اور پوچھن والے سنبھل کے سوال کر جن دے پیار چے رکھیا گیا ہے اے پاک محمد دے پیار چے اے پتھر منوں گلاب دا پھول پیا لگ دائے اے تے منوں گلاب دی پتی لگ دی پئی جن دے پیار چ رکھیا گیا ہے آج میرے نبی نو او بھی منظر یاد ہے سارا کچھ یاد ہے میرے نبی سواری تے بیٹھے سن صحابہ نبی پاک نو بار بار مہندے پہ سن آج سرکار کنوں اشارہ کر دینے شاواں انہاں نو پھل لو نا آج میرے نبی سواری تے بیٹھے آسمان والے ویکھ کے رو پہ اللہ سونے میں تے یتیم ساں تے کنیا شانہ دے دیتی آئی بڑے بڑے پھنے خام بڑے بڑے آکڑ خامی ہاتھ بان کے سامنے آگئے آندھنے محمد صلی اللہ علیہ وسلم سانو اللہ واسطے معاف کر دیں اسی معافی منگنے سرکار دی اکھاں چے پانی آئے اور کل اکھاں چے پانی نہیں آیا نا صحابی آندھن ادھر میرے والے ویکھو جی میں کوئی بندہ دکھی روندہ ہے دکھی دل دے نال اے روندہ اپنا اے ہاتھ نا ایتھے لا لیندے اپنا ہاتھ متھے تے لا لیندے انہیں میرے پاک محمد روندے روندے سواری تے بیٹھے اینا روئے نا اللہ سونے اینا تے منو تکے مار مار کے بار کر دیا ہے آج میرے سامنے کی میں پہ معافیاں مانگ دیں اینی عاجزی میرے پاک محمد سرکار روندے روندے سرکار دا سر پاک سواری دی گردن دے نہ لگ روندے کیوں پہنے اللہ سونے حالے کال دی گالے نہ تے تکے مار کے کڈے آپ دے بندے محمد نو کنی شان دے دیتی ہو اینوان دی عاجزی انکساری سن لو تے آن دے نال جنی شان اچھئے جنہ مقام اچھائے اونی میرے پاک محمد دی عاجزی اچھئے اللہ تو انو مدینے لے جاؤ چی آمینہ کو بار بار لے جاؤ چی آمینہ کو جڑے نہیں گئے مولا لے جاؤ چی آمینہ کو جڑے پہلو گئے اللہ دوبارہ لے جائے پھر آمینہ کو مدینے شہر اندر سیابیاں دے سرکاراں دے پیسن ایک بڑی جی اماں آواز مار دیاں دی بیٹا محمد صلی اللہ علیہ وسلم میری گل سننا سرکاریں دے کول آئے روک گئے نا روک گئے ہن تسی اگلی گل سن کے بھی حیران ہو گئے صحابہ کہن لگے جنہیں بلایا ہے اس اماں دا ذہنی توازن بھی خراب ہے ساڑھی بولی چیوے سمجھو نام اماں پاگل جیے آواز مار دیے گل سن لو سرکار کھو گئے
ਸਿਹਾਬੀਆਂ ਦਾ 1.5-2 ਘੰਟਾ ਸਰਕਾਰ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦੀ ਰਹੀ ਏ ਸਰਕਾਰ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਰਹੇ ਨੇ ਕੀ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾਓਗੇ ਆਜਜ਼ੀ ਦਾ ਕਸਮੇ ਖੁਦਾ ਦੀ ਮੁਆਮਲਾ ਬੜਾ ਔਖਾ ਹੈ ਸਾਡਾ ਮੁਆਮਲਾ ਬੜਾ ਇੱਥੇ ਅਸੀਂ ਮੌਲਵੀ ਉਹ ਹਾਂ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ 4 ਰੁਪਏ ਘਨੇ ਦੇਵੇ ਅਸੀਂ ਜੱਫੀ ਵੀ ਘੁੱਟ ਕੇ ਪਾਣੇ ਜਿੰਦੇ ਕੱਪੜੇ ਪਾਟੇ ਹੋਵਣ ਨਾ ਫਿਰ ਅੱਧਾ ਸਲਾਮ ਲੈਨੇ ਆ ਅੱਲਾ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਮੌਲਵੀ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਪਿਆ ਸਲਾਮ ਲੈਣਾ ਰੱਬ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਪਿਆ ਜੱਫੀ ਪਾਣਾ ਮੌਲਵੀ ਜੀ ਜੇ ਕੋਈ ਮਾੜਾ ਗਰੀਬ ਆਂਦਾ ਨਾ ਤੇ ਉਹ ਅਸੀਂ ਹੱਥ ਮਾੜਾ ਮਿਲਾ ਕੇ ਹੱਥ ਪਰਾ ਕਰ ਲੈਨੇ ਆ ਜੇ ਕੋਈ ਤੜਾ ਆਂਦਾ ਉਹ ਜੀ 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 ਆਇਆ ਨੂੰ ਜੀ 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 ਆਇਆ ਜਿੰਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਨਾ ਕਦੀ ਉਹਦੀ ਆਜਜ਼ੀ ਵੱਲੇ ਵੇਖੋ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜੇ ਕੋਈ ਮਾੜਾ ਗਰੀਬ ਆਇਆ ਨਾ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕੋਲ ਸੋਨੇ ਦੇ ਕੋਲ ਨਬੀਨਾ ਆਇਆ ਸਰਕਾਰ ਨੇ ਇੱਕ ਵਾਰ ਮੱਥੇ ਤੇ ਤੇਵੜੀ ਪਾਈ ਅੱਲਾ ਆਖਿਆ ਤੂੰ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਜ਼ਰੂਰ ਹੈ ਆਬਾ ਸਵਾਤਾ ਵੱਲਾ ਅਨ ਜਾਹੁਲ ਆਮਾ ਤੁਸੀਂ ਹੋਵੋ ਕੌਣ ਮੇਰੇ ਨਬੀ ਹੋ ਕੇ ਇਹ ਗਰੀਬ ਬੰਦਾ ਹੈ ਤੇ ਅੱਖਾਂ ਫੇਰ ਲਈਆਂ اللہ نے قرآن چے تیوڑی والی صورت ہی اتار دیتی ہے کہو سبحان اللہ سیابی آندہ سرکار نماز پڑھا کے باہر نکلے مسجد جو ایک بی بی آئی سرکار کو کوئی گل پوچھن لی اندے نکے نکے 2 بچے نال سن نکے نکے 5 6 7 سال دے بچے انہاں دے کپڑے پڑے انہاں دے کپڑے لبڑے مٹی نال گارے نال کھیل دے بچے آئے ایک سرکار دے سجے منے کھو گیا ایک بچہ کھبے منے ادھر والا بچہ این واجدہ ہے ادھر والا بچہ این واجدہ ہے صحابی آندہ میں سرکار دا مکھڑا بے گیا سرکار دے چہرے تے مسکراہٹ آ رہی سی سن لو جنہ کوئی نیام دے میرا رابوں نو اونا اچیاں کر دیں دے اس واسطے اللہ تعالیٰ عزت دے وے دولت دے وے شہرت دے وے ہمیشہ نظرہ تھلے رکھیا جے تکبر دی چادر اللہ دیئے اے بھی میرے پاک محمد دی سیرت دے اپنے اندر آجزی لے آنا انکساری لے آنا میرے شیخ تشریف فرمانے اے نکلو پوچھ کے بیکھ لو اے بھی میرے شیخ دی آجزی میرے ورگے گنہگار نو بلا کے تو انہوں واز کرا رہے نے حالانکہ سورج چڑھیا ہوئے نا دن چڑھیا ہوئے اتھے دیوہ جل بالیے نا تے مناسب نہیں سورج کول بیٹھے نے ایویں کول دیوے پہ بال دیو چلو حکم سی انہاں دا حکم سی میں حاضر ہو گیا جو کچھ میں ٹوٹے پھوٹے الفاظ بول لی اوے میرے سونے مالکہ قبول فرما لی اوے میرے سونے رازق قبول فرما لی اوے میرے گنج بخش تے داتا تے رزاق تے رازق تے قدیر تے مقتدر جو میں ٹوٹے پھوٹے الفاظ بولیں میرے مالک تسی میرے دل دا اندر پہ جان دیو تو اڈے واسطے بولے نے ربنا تقبل منا اللہ جی قبول فرما لو وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین